الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد صدق اللہ العظیم وبلغنا رسوله النبی الکریم المکین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان بھی خاموش نہ رہے، بآواز بلند درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا، اچھا اچھا درود پاک پڑھو۔ کملی والے آقا علیہ السلام دا فرمان ہے کہ اسمع الصلاۃ اہل محبتی وعارفہم۔ کملی والے آقا فرمان ہے کہ محبت والوں دا درود میں خود سندا بھی ہاں تے انہاں دے چہرے تو پہچاندا بھی ہاں۔ جنہاں نو اللہ دے اس نبی دی حدیث پاک تے یقین بآواز بلند درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، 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 جے رب نے محمد بنایا نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا، اور کوئی شہر نہ ہوندا۔ کہہ دیو سبحان اللہ، ایک میری بات تاکو سبحان اللہ۔ زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے نبی نو
بنایا نہ ہوندا جے صدنا نہ ہوندا نبی نو عرش تے جے صدنا نہ ہوندا نبی نو عرش تے عرشاں نو رب نے سجایا نہ ہوندا تے عرشاں نو رب نے سجایا نہ ہوندا اے چن آسمان دا ٹٹی دا نہ یارو اے چن آسمان دا ٹٹی دا نہ یارو جے انگلی نو سونے ہلایا نہ ہوندا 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 کسے پوچھیا عید دے چن کولوں تے کدی تو وی عید منائی گئی اس آکھیا میری زندگی وچ ایک ایہو جئی رات وی آئی تے وچ ملک عرب دے ایک سونے نال پیار تے انگل ہلائی گئی او دے انگل تے پاک اشارے تے میں ٹوٹ کے عید منائی گئی میں ٹوٹ کے عید منائی گئی بعد حمد و ثنا دعا ہے اللہ رب العزت تمام احباب دی حاضرین و اپنی جناب دے اندر قبول و منظور فرمائے اور قلباً دعا کرو کہ اللہ پاک چاچا محمد حسین صاحب اور دے بیٹے نے خوبصورت پروگرام سجایا اپنے بیٹے دے سال ثواب واسطے دعا کرو اللہ تبارک و تعالی بھائی محمد شیر نو کروٹ کروٹ جنت دے اندر اپنیاں رحمتاں دا او دے اُتے نزول فرمائے سارے کہہ دو آمین سامعین محترم میں اپنی تقریر شروع کرن تو پہلا صرف اے دسنا چاہنا کیونکہ وقت ہی انتہائی مختصر ہے اور میں شارٹ جے الفاظ دے اندر اپنی حاضری پیش کرنی ہے اللہ پاک نے قرآن حکیم دے اندر جس مقام تے بھی کسے واقعے دی تاکید بیان کرنی ہوئے کسے شے دی عظمت بیان کرنی ہوئے اللہ پاک قرآن حکیم دے اندر اپنی قسم اٹھاندے یا اس چیز دی قسم اٹھاندے جس چیز دی اللہ پاک نے شان اور عظمت بیان کرنی ہوئے کوئی زبان خاموش رہنا وے باواز بلند آکھو سبحان اللہ اللہ پاک نے قرآن حکیم دے اندر ایک مقام تے قسم اٹھائی اگر تواڈی توجہ ہوئے تو قرآن حکیم پڑھا چاہ اچھا کہہ دے ہو سبحان اللہ سامعین محترم ذرا توجہ کرو اللہ پاک نے قرآن حکیم لا ریب بے مثلو بے مثال کتاب دے اندر فرمایا لا
وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ۔ سامعین دی گرامی قدر ذرا توجہ کرنا، اللہ پاک نے اس کائنات تے بڑیاں بڑیاں چیزاں نازل کیتیاں، ہر ایک چیز دا اپنا اپنا مقام، ہر ایک چیز دا اپنا اپنا مرتبہ، ہر ایک چیز عظمت والی ہے، ہر ایک چیز شانہ والی ہے۔ سامعین دی گرامی قدر اللہ پاک نے فرمایا لا اقسم بہذا۔ دوستا ذرا توجہ کرنا، اللہ پاک نے قرآن حکیم دے اندر مکہ پاک دی قسم اٹھائی ہے تے پوچھیا مولا قسمہ کیوں پیا اٹھانا ہے؟ اللہ پاک نے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ۔ پوچھیا مولا مکہ شہر دیاں قسمہ کیوں پیا اٹھانا ہے؟ اللہ پاک فرماندہ ہے وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، اے میرے محبوب تسی اس شہر دے گلے گلیاں کوچیاں دے اندر چل دے پھر دے ہو تے تواڈا چلنا پھرنا میں رب نو اتنا پسند ہے جس شہر دی مٹی دے اوتے میرا محبوب تیرے قدم لگے میں اس شہر دیاں قرآن دے اندر قسمہ اٹھا رہا ہوں۔ اچھا میں تے پوائنٹ دینا چاہنا کہ واو اتھے حالیہ وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، واو حالیہ، اور حالیہ جتھے واو آونیو دا مطلب اے ہوندہ ہے اللہ پاک نے فرمایا تا اے محبوب گلیاں کوچیاں دے اندر تو چلے ہو تے میں تاؤں نہ گلیاں کوچیاں دی قسم کھا دی تے اے واو حالیہ اگر ان گرامر دی روح نال ویکھیا جاوے تے اے دا مطلب اے ہے کہ محبوب تو صرف چلدا پھردا نہیں، اس شہر دے اندر جس صورت حال دے اندر بھی تو چلتا ہوں میں محبوب تیریاں قسمہ اٹھانا ماں، محبوب تو بیٹھا ہوں میں تیریاں قسمہ اٹھانا ماں، محبوب اگر تو سفر دے اندر ہوں میں سفر دیاں قسمہ اٹھانا، محبوب اگر تو حضر دے اندر ہوں اے میرے محبوب تواڈا ہر ایک فعل مینوں اتنا پسند لگدا ہے، تسی بیٹھو اٹھو کھاؤ پیو میں ایدیاں تواڈیاں قرآن دے اندر قسمہ اٹھاواں گا۔ اچھی کہہ دیو نا سبحان اللہ۔ سامعین دی گرامی قدر ذرا توجہ کرنا، اللہ پاک نے مکہ پاک نو بڑیاں بڑیاں شانہ عطا فرمائیاں نے۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے اذن عطا فرمایا اے ابراہیم اپنے بیٹے اسماعیل نو لے کے جا مکہ پاک دی تعمیر کر۔ ابراہیم علیہ السلام مکہ پاک دی تعمیر کر دے پہنے، انہاں دے بیٹے اسماعیل علیہ السلام گارہ پہ نپان دینے، گارہ پہ پکڑان دینے۔ اللہ پاک دے پیارے پیغمبر ابراہیم بھی خانہ کعبہ دی تعمیر کردہ پہ، اسماعیل بھی خانہ کعبہ دی تعمیر کردہ پہ۔ اگر بیکھیا جاوے خانہ کعبہ دی اندر اس سے مکہ پاک جس دیاں قسماں رب تعالیٰ نے قرآن حکیم دے اندر چاہیاں، ابراہیم علیہ السلام بھی مکہ دے اندر، کچھ کہہ دے سبحان اللہ، ابراہیم علیہ السلام بھی مکہ دے اندر نے، اسماعیل علیہ السلام بھی مکہ دے اندر نے، مائی حاجرہ صفا تے مروہ دے دوران دوڑی او بھی مکہ دے اندر دوڑیاں نے، آب زمزم بھی مکہ دے اندر طواف کیتا جاندہ ہے مکہ دے اندر، حجر اسود بھی مکہ دے اندر۔ سامعین دی گرامی قدر کسے مقام دی وجہ تو انہاں ساریاں گلاں دی وجہ تو اللہ پاک نے مکہ پاک دیاں قسمہ نہیں اٹھائیاں۔ اللہ پاک نے فرمایا ہے کسے وجہ تو میں مکہ دی اتنی عزت نہیں ودائی، محبوب تسی مکہ دی اندر آئے ہو میں تواڈیاں قسمہ اٹھا رہا ہوں۔ مکہ پاک نو اور اتنیاں شانہ نہیں ملیاں، مکہ پاک نو اللہ پاک فرماتا ہے میں اتنیاں شانہ نہیں دیتیاں۔ ابراہیم بھی رب دا نبی، اسماعیل بھی رب دا نبی، حاجرہ بھی حصے دے اندر، کوہ زمزم بھی حصے دے اندر، ہر چیز حصے دے اندر۔ رب آدھے انہاں ساریاں چیزاں دی وجہ تو محبوب مکہ دی عزت نہیں ودی، جے مکہ دی عزت ودی ہے سونیاں تیرے قدم لگن دی وجہ تو ودی ہے۔ اچھ کہہ دیو سبحان اللہ۔
سامعین دی گرامی قدر، مکہ پاک میں اللہ پاک نے شانہ دیتیاں تا سونے محبوب دے صدقے دیتیاں۔ میں ایک آخری گل کر کے میں ایک نقیب صاحب دے حوالے کرنا چاہنا۔ گل چل پئی نسبت دی، اللہ والے تا اللہ والے ہوندے نے، لیکن جس چیز دی نسبت اللہ والیاں دے نال ہو جائے وہ چیز بھی اللہ پاک دی بارگاہ دے اندر محبوب ہو جاندی ہے۔ کہہ دیو سبحان اللہ۔ ہن مکہ پاک او دی نسبت ہوئی نبی دے قدماں دے نال، اللہ پاک نے اودیاں قرآن دے اندر قسماں چاہیاں۔ سامعین دی گرامی قدر ذرا توجہ کرنا، میں نسبت دی ایک اور گل کرنا چاہنا ہوں۔ جہانگیر دا دور ہے، توجہ ہے نا، بڑی پتے دی گل پہ کرتا، بڑا زبردست پوائنٹ دے رہے ہیں، آخری پوائنٹ۔ جہانگیر دا دور ہے، جہانگیر دی بیوی ہے نور جہان، جڑی شیعہ مسلک دے نال تعلق رکھ دیئے۔ اس دور دے اندر ایک شیعہ مجتہد عبداللہ شاستری او دا نام ہے، تو اس نے اپنی ایک فارسی دے اندر کتاب لکھی، اور کتاب دے اندر اس نے لکھیا می عمر خویش بیزارم گر تو عمر دارت۔ لکھیا اس نے فارسی دے اندر اے سیدنا فاروق اعظم دے بارے کہ میں پیدا بھی نہ ہوندا جے تو عمر ہوندا، نعوذ باللہ۔ توجہ ہے نا، بڑی پتے دی گل دستا ہے، میں پیدا بھی نہ ہوندا جے تیرا نام عمر ہے۔ سامعین محترم، سنی علماء نے جہانگیر دی بارگاہ دے اندر ایک کتاب پیش کی تھی، بھئی اے تواڈی ریاست دے اندر ایک شیعہ نے لکھی ہے۔ او گیا نور جہان کول کہ جہانگیر نے مینوں اس شعر دی وجہ تو اپنی کچہری دے اندر بلائے، تے اگر میرے اتے کوئی برا وقت آ جاوے نا تو میرے مسلک دی شیعہ مسلک دی ہیں، تے تیرے تو بغیر جہانگیر کوئی فیصلہ کردہ نہیں، میرا ذرا خیال رکھی، مینوں ذرا بچائیں۔ ہن مجلس لگ گئی، جہانگیر ایک پاسے، نور جہاں پردے دے پیچھے۔ ہن توجہ کرنا، میں گل کر رہا کہ نسبت دی، جے مٹی دی نسبت حضور دے قدمہ دے نال ہوئی، اوتیاں رب نے کی شانہ عطا فرمائیاں، تے حضور دے غلام جہانگیر نے کی شانہ عطا فرمائیاں۔ توجہ کرنا، ہن جس وقت محفل لگی، عبداللہ شاستری سامنے آیا، جہانگیر نے اس کو پوچھا، اے عبداللہ شاستری کتاب تیری ہے؟ اس نے کہا جی میری ہے۔ آپ نے پوچھا جڑا یہ شعر وچ لکھیا ہوئے شعر بھی تو لکھیا ہے؟ اس نے کہا جی میں لکھیا ہے۔ جہانگیر اپنے تخت تو اٹھیا، تخت تو اٹھیا، تلوار لئی، جس وقت سر قلم کرن لگا تو نور جہان جس دے بنا او فیصلہ نہیں سن کر دے، کوئی بھی فیصلہ نہیں سن کر دے، نور جہان نے پیچھے کنڈ تے تھپکی دیتی تے اے پوچھا حضور چے دارت کی پہ کر دیو، کی پہ کر دیو، کی پہ کر دیو۔ جہانگیر پیچھے بیک مڑ کے آدھا ہے، جانے من تورا جان دیتا ہے ایمان نہ دیتا۔ جہانگیر آدھا ہے اے میری بیوی جان بے شک میں تیرے اتے قربان کر دیتی ہے، لیکن ایمان میرا آج بھی حضور دے صحابہ دے گرد گھوم رہا۔ جان میں تینوں دے دیتی ہے، تورا جان دیدم ایمان نہ دیدم۔ اے جان اے نور جہاں میں تینوں جان دیتی ہے، ایمان میرا آج بھی حضور دی محبت دے حضور دے صحابہ دے گرد گھوم رہے ہیں۔ اگر ویکھیا جاوے تاں جہانگیر کی کہندا ہے جے رب لا اقسم بہذا البلد دیاں قسماں اٹھاوے، اس شہر دیاں قسماں اٹھاوے جس شہر دی گلیاں کوچیاں دی نسبت حضور دے قدماں دے نال ہووے، جس فاروق اعظم دی نسبت حضور دے دل دے نال ہووے، تو اج تک کتا فاروق اعظم دے بارے چ بھوکے وقت دا حکمران جہانگیر خاموش رہے، اے کدی ہو سکدا نہیں۔ جہانگیر نے تلوار لئی تے عبداللہ شاستری دا سر قلم کر دیتا،
اور اے آکھیا کہ میری زندگی دے اندر میری ریاست دے اندر یقیناً کوئی حضور دے صحابہ دا منکر پیدا نہیں ہوگے. انہیں گل ہے یا نہیں؟ حضور دے صحابہ دا منکر پیدا نہیں ہوئے گا. سامعین گرامی قدر وقت میرے کو اتنا نہیں کہ میں تفصیلی گفتگو کر چکا. اللہ پاک نے فرمایا حضور دے قدمہ دی نسبت مٹی دے نال ہوئی میں مکہ دیاں قسمہ چاہیاں تے جہانگیر آکھدا ہے کہ جس دل دی نسبت حضور دے دل دے نال ہوئے اس فاروق اعظم دی اگر کوئی ذلت بیان کرے تو جہانگیر اے برداشت کر سکدا نہیں. سامعین محترم دعا ہے کہ اللہ پاک اس سارے نو نیک اور صالح عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ پاک سب نو محفل نات سن کے تے اودو تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ پاک ہر آدمی نو اپنے اپنے عمال دے مطابق نیک اور صالح عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.